الجزائريين تركيا الجاي ريبيتور ها كتني مقدار كتني زياده زياده 3 لاكھ نہیں ہوسی تركيا دي نہیں 3 لاكھ نہیں ہاں 51 45000 نہیں ہے 51 45 ماڈولن ماڈولن او ماڈولی دے تو ڈال کر نہ چھڑ کر کیڑی نال چمڑ کو نہ نہ جڑے ہن 2023 ماڈولان پہ او کیتی نہیں ہو 2023 جڑی یعنی میں تركيا لی 65000 نہیں میں کہنا سی 65000 نہیں ماں ہیڈ تو لڑا نا ہیڈ تو ہاں کپڑا علی گانڈی میرے کول ہوے میرے سر تے بکو سی رکھ چا توڑ میں ڈیم دے لڑا نا پتر تے میں کھا نہ ولے گا پھر تے بکو سی رکھ کے پھر تے بکو سی رکھ میں گال پیا کر تے کوش وزن نہیں رکھا چا نا ہاں ڈیم تے لڑا ونا ساہ لگے نا اچھا ڈیم وچ وانی تی تارا او تک بسی دی نا ساکھنی خوشی نہ چڑھ دی نہیں کر نکا خان پانی نہیں مچ اچھا